حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے نے، زبان تے کلمہ جاری ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھتے جا رہے ہیں، پڑھتے جا رہے ہیں۔ مسلمانوں آپ پڑھتے کلمہ اپنے گھر دے اندر داخل ہوئے نے، جدوں بچیاں نے تکیا ہے بابا دی زبان دے کوئی عربی جملہ جاری ہے تے بیٹے پوچھ دے نے بابا کی پڑھ دے پیو، ایک کندہ نام ہے جڑا بار بار لئی جا رہے ہو۔ کلمہ پڑھیا تے مسلمان ہوئے تے خوشی اینی تے کلمہ ایک باری پڑھ کے چوپ نہیں کیتے، زبان تے کلمہ جاری ہے، گلی دے اندر چلتے جا رہے ہیں، کلمہ پڑھتے جا رہے ہیں، گھر دے اندر داخل ہوئے تے پھر بھی لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ رہے ہیں۔ بیٹے پوچھ دیں بابا جی ایک کندہ نہ لے رہے ہو، پہلے نہ نہیں سنیا تہاڈی زبان چوں۔ اللہ اکبر۔ حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں اے او نام مبارک جس دا کل پسارا جے نہ ہندہ اے نام والا تے نہ ہندہ عالم سارا۔ بیٹا میں اس ہستی دا نام لے رہا ہاں جنہ دا کلمہ پڑھن تو بغیر بندہ مسلمان نہیں ہوندا، جنہ دی خاطر اللہ نے کائنات بنا چھڈیے، جنہ دی خاطر رب تعالیٰ نے دو جہانوں پیدا فرما دیتا ہے۔ مسلمانوں جدوں بیٹیاں نے سنیا ہے تے بیٹے بھی کلمہ پڑھن لگ پے نے، بیٹے دی زبان تے بھی جاری ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ باپ کہندا ہے حضرت عمار کہندے نے بیٹا تہاڈیاں عمراں تھوڑیاں نے، بیٹا عمرہ تھوڑیاں نے، ایک کلمہ چار دیواری دے اندر پڑھیا جے، باہر گلیاں دے اندر ایک کلمہ نہ پڑھیا جے، باہر سڑکاں دے اتے نام نہ لیا جے۔ کافر بڑے بدبخت نے، توانو سزا دیں گے، تواڈیاں جسم نازک نے، تواڈیاں عمرہ تھوڑیاں نے، کافر بدترین توانو سزاواں دیں گے، کافر توانو پریشان کرن گے۔ بیٹا اے نام چار دیواری دے اندر لیندے رویا جے، باہر نہ نکل کے لیا جے۔ مسلمانوں پاک عمار بن یاسر رضی اللہ تعالیٰ نے آپ دے بیٹے ہی عرض کر دیا پہ نظر آندے نے جد اے نام مبارک، بیٹے عرض کر دینے بابا جد اے نام مبارک پھر لیون تھی کیوں ڈریے، نام مبارک اے لیندے رہیے، جو بیتے سو جریے۔ بیٹے عرض کرتے ہیں بابا انیاں برکتاں والا نام ہے، تسی کہندے ہو نام بڑیاں شانہ والا ہے، تسی کہندے ہو کلمہ پڑھیے تے اللہ جنت عطا فرماندا ہے، تسی کہندے ہو انہاں دی خاطر اللہ نے دو جہاں بنائے نے، بابا پھر کیوں روک رہے ہو؟ اساں دے نام گھر دے اندر بھی لینا ہے، گلیاں دے اندر بھی لینا ہے، کیونکہ جے پیار کریے پیار چھپیا نہیں جے رہندا، جن دے نال پیار ہووے اوندا نام نہ کربلا ویندا اے نہ بدر ویندا اے۔ بابا نام لیندیا رہنا ہے، جو ہووے جا ویکھی جائے گی، نام یار دا لیندیا رہنا ہے۔ مسلمانوں بچیاں دی زبان تے کلمہ جاری ہے، انہاں تے کلمے دا ورد کیتی جا رہے نے، کلمہ پڑھی جا رہے نے، جویں انہاں دی زبان تے ترانہ جاری ہو گیا ہے، دل و جان دونوں فدائے محمد، خدا
حق پائے محمد نہیں غم ہمیں جان جائے تو جائے تمہاری محبت نہ جائے محمد بیٹیاں دی زبان تے ترانہ جاری ہے بابا جان جاندی ہے تے چلی جانے نبی دادارے چھاڑ نہیں سکتے مسلمانوں بچے کلیاں دے اندر اپنی پاک اپنی نازک دی توتلی زبان دے نال کلمہ پڑھ رہے نے جدوں کافران دا ایک گروہ گزریا ہے کافران نے بڑا غصہ کیتا ہے غصے دے نال پاگل ہو گئے نے اے چھوٹیاں چھوٹیاں عمرہ والے بھی محمد دا نام لے رہے نے اے بھی کلمہ پڑھ رہے نے اے ندی انی جرت کلمہ کون انہوں سکھایا ہے کافران نے انہاں بچیاں نو مارنا شروع کر دیتا ہے حضرت عمار بن یاسر نو آ کے لوگاں نے دسیا اے عمار تواڈے بیٹیاں نو کافر سزاواں دے رہے نے ہمارے تواڈے بیٹیاں نو کافر مار رہے نے وہ سزا دے رہے نے اپنے بیٹیاں نو منع کر دے وہ کلمہ پڑھنا چھڑ دے اپنے بیٹیاں نو روک دے وہ گلیاں دے اندر نبی دا نام نہ لے مسلمانوں حضرت عمار بن یاسر نے جدو سنیا ہے آپ یوں کہہ دیا پہ نظر آندے بے شک پتر بے شک پتر اے ٹھنڈ اکھاں دی گھر وچ کرنے اجالا بے شک پتر اے ٹھنڈ اکھاں دی تے گھر وچ کرنے اجالا پر اینا تھی مینو ود پیارا او کالی کملی والا اللہ اکبر حضرت عمار بن یاسر فرماندے نے ہیں بیٹے بیٹے پیارے بھی ہوندے نے لیکن اے بیٹیاں دا پیار نبی دے پیار نالو زیادہ نہیں ہو سکتا صحابہ نے پریکٹیکل کر کے اللہ دے حکم تے عمل کیتے ہیں جناب رب نے فرمایا نا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم اللہ تعالیٰ نے فرمایا تو آنو تواڈے بیٹے باپ بھائی رشتہ دار بیویاں اپنے پسندیدہ مکانات اپنے بزنس انہاں ساریاں چیزاں نالو زیادہ پیار اللہ تے اللہ دے رسول نال ہونا چاہیے تے صحابہ نے دیتے پہلا دیتا ہے ان دیتے عمل کیتا ہے اور ہر چیز تو ود کے حضور نال پیار کر کے دسے سانو اولاداں دا پیار بھی اتنا پیار نہیں جڑا حضور دی محبت وچ رکاوٹ بن جائے